او بھائی، سیٹی نال عورت پھسدی نہیں، میرا پیو باجا وجاؤندا ای۔ خان صاحب۔ جی، تھرتھلی چینل توں۔ ہیں؟ کیہڑا؟ تھرتھلی چینل۔ ایہہ چینل توں؟ تھرتھلی وائبریشن چینل توں۔ میرا بچیا۔ جی، جی۔ تینوں ساڈی قدر ہی نہیں ہے۔ اچھا جی۔ چل، انٹرویو دے۔ میرا پورا آ جائے گا تہانوں؟ او دے کے جی، انٹرویو دے۔ انٹرویو؟ ہاں۔ اچھا، اچھا، سوال جواب۔ ہاں جی۔ دسو کتھے رہندے ہو؟ ہاں جی؟ کتھے رہندے ہو؟ جتھے رات پے جائے، اوتھے ہی رہ لیندے۔ استاد۔ تے کم کی کردے ہو؟ ہاں جی؟ کم کی کردے ہو؟ کم جی، ایتھے اک ہیگا کھوتی دا بچہ۔ میں چنگا بھلا مستریاں دا کم کردا سی جی۔ اچھا۔ ہن اچا عہدہ مل گیا مینوں۔ او کون ہے؟ مینوں نہیں پچھانیا؟ نہیں پچھانیا۔ موٹروے تے ٹول پلازے ویکھے آ؟ ویکھے آ۔ آ جیہڑے ڈنڈے تانہہ نوں جاندے، میں اوہناں نوں تیل دینا جی۔ پاگلا، پہلے تے تیری ماں دیندی سی۔ اوہنوں کڈھتا جی اوہناں۔ او کیوں؟ اوہ صحیح تیل نہیں سی دیندی۔ ہاں جی، اوہنے صحیح نہیں دتا۔ لگی سی۔ اوہنے صحیح نہیں دتا، بچے موچھے آن لگ پئے نیں۔ اوئے، بدتمیزی نہ کرو، لائیو جا رہیا۔ اوئے، تسی لائیو جا رہے ہو۔ لائیو جا رہیا؟ ہاں، لائیو جا رہے ہو۔ جدوں لائیو جا رہیا ہووے، وچ بولی دا نہیں ہوندا، سوال جواب ہو رہے نیں۔ تے وچ آئی دا وی نہیں بار بار ہوندا۔ کیمرے تے آنا ہی ہے۔ کون ہے توں؟ ہیں؟ کون ہے؟ میں انجینئر۔ کون ہے؟ میں منڈی چ ہنا واں، وڈے آلو تے چھوٹے آلو لہدا لہدا کرنا۔ تے ٹماٹر کیوں نہیں کردا؟ اوہ پس جاندا۔ کون ہے توں؟ میں؟ ہاں۔ دلہ۔ میرا بھرا وی آیا۔ تیری میں اوہ بھین کنی جیہڑی ڈبہ بیگ اے۔ 2022 جا رہیا، ڈبہ بیگ تینوں گھروں نہیں لبھنی ہن۔ ایہہ اپنا فوجی آ۔ اچھا، اپنا فوجی۔ اک منٹ، کیمرے چ کتا آ گیا۔ کیمرے چ کتا آ ہی نہیں سکدا۔ وجہ؟ کتے نے کیمرہ پھڑیا ہے۔ او تہانوں لوک لائیو دیکھدے پئے نیں، کی دماغ خراب ہویا؟ استاد۔ جی۔ ہتھ پچھے کر، لائیو جا رہے۔ اوئے، انٹرویو دے۔ میرا پٹ ہے۔ اچھا، یعنی کہ کی نام، ہاں۔ تے کی پسند ہے تہانوں؟ ہاں جی؟ کی پسند ہے؟ او نہیں، او کیک۔ پٹھان۔ تہانوں کپڑے کیہڑے پسند نیں؟ ٹنگے ہوئے۔ او تینوں تیرے گھر توں علاوہ نہیں مل سکدے۔ جی۔ کلر کیہڑا پسند ای؟ ایہہ سارے رنگ پسند نیں جی، لال رنگ نہیں پسند۔ او کیوں؟ چھٹیاں بہت کراندا ہے جی۔ یعنی کہ تہاڈا کندھ وچ سر وجے، ہاں۔ سر پاڑ جاوے، تے کندھ توں تہاڈیاں چھٹیاں ہون گیاں۔ ہاں۔ کنا پڑھے ہو؟ تہاڈی قوم کی ہے؟ www.com۔ اے توں بندہ، او توں کون ہے؟ میں جی انساناں دا شاشے۔ شاشے۔ کرو۔ ایہہ کیہڑی گل ہے؟ ایہہ لے۔ ٹچ ہویا؟ نہیں۔ آہ حساب جی۔ اوئے، ایہہ ویکھ لو بی بی جی، تہاڈے سامنے کی بکواس کردا پیا۔ اوئے، تمیز سے بات کیا کرو۔ اوئے، او صاحب جی آ گئے جی، صاحب جی۔ اوئے، تیرے صاحب جی اٹھ گئے جی۔ منی بیگم۔ ہاں جی۔ میں تہاڈے توں بڑا پریشان ہاں۔ میں کی پریشانی کھڑائی؟ جدوں وی میں آفس جانا ہوندا، نہ تسی میرے کپڑے پریس کراندے ہو، نہ میرا ناشتہ ٹائم سر تسی ریڈی کراندے ہو۔ اوئے، تم نے کہا تھا کہ میں نے کپڑے پریس کر دیے ہیں۔ صاحب جی، پریس کر کے الماری ٹنگے نیں تہاڈے۔ اس نے الماری میں لٹکائے ہوئے ہیں۔ وہ جھوٹ بولتا ہے ٹماٹر صاحب۔ لو، اردو دی بھین کڈھتی فوراً۔ جھوٹ بولتا ہے۔ تمہیں میں نے کتنی دفعہ آکھا ہے کہ جب بھی میں نے جانا ہو، میرا ناشتہ تیار کر کے رکھوایا کرو۔ اے، اتنی کروڑ کی اردو کیوں بول رہے ہیں آپ؟ نہ لگاؤ ٹھانڈے ہاتھ۔ تہاڈی کتے تے لان دیا کرو۔ ہاں۔ ہاں؟ کی کہیا ای؟ کچھ نہیں۔ نہیں، کچھ تے کہیا ہے۔ کچھ نہیں، میرے پڑولیا۔ اوئے، شرم کریا کر، تیرے صاحب جی کھلوتے نیں۔ جی، جی، بے شک۔ تسی سر تے چاڑھا ہوا ہے اس کو۔ میرا سر۔ میں کہیا صاحب جی۔ ہاں۔ ناشتہ کر لیا ہے؟ انج تے ہو ہی جانا۔ آپ کو شرم نہیں آتی، میرے ہوتے ہوئے لائنیں کرا رہے ہیں اس کو؟ او لائن اوہدے تے کراواں گا۔ بے وفا ہوتے ہو آپ، ہے نا؟ تیرے تے لائن کراواں، سکہ ہی ٹوٹ جاندا ہے۔ آپ کو کتنی دفعہ کہا ہے، اپنا علاج کرائیں۔ علاج کیوں کرواؤں، ٹھیک ہوں میں۔ ہائے، میری سہیلی کے چار بچے ہیں، میرے صرف دو ہیں۔ وہ دو ہی ہوتے ہیں، چار تے خار بازی ہوندی۔ تہاڈی اپنی سائنس ہے۔ اگر تسی دو نیں صرف۔ چنگا بھلا میں ویاہ کیتا ہے، ایندی مینوں ماں کہندی سی، بند کر دے اجے۔ ایندی میں آپ کا فون کس کا آ رہا ہے؟ مجھے وہ دکھائیں ذرا۔ کیوں آ رہا ہے آپ کو فون؟ بڑے فون آئے، بھرجائی والا لے۔ آفیشلی آیا سی، کٹ گیا۔ چنگا بھلا تہاڈا میرا ویاہ ہویا سی۔ ہاں، تے چنگی بھلی میں سمارٹ ہونی سی، اینی جی نہیں کمر۔ ہاں جی، ہن تے کمر ہی ہو گئی۔ ایہدی ماں مینوں کہندی اے، "پتر ویاہ کر لے، گلاب دا پھل اے۔" جدوں میں ویکھیا تے گوبھی دا پھل۔ گوبھی۔ جھوٹ بول رہے او، وڈا دوانا جے۔ مینوں ایہدی ماں کہندی، "پتر ویاہ کر لے، اینیاں اینیاں لتاں نیں۔" ہاں تے ہے۔ جدوں میں ویکھیا تے بلیئرڈ دے پاوے۔ اچھا، اج بلیئرڈ دے پاوے ہو گئے۔ نہ کر۔ مینوں ایہدی ماں کہندی، "پتر ویاہ کر لے، ہرن اے ہرن۔" ہاں۔ تے جدوں میں ویکھیا کوئی گاں۔ ہائے، میں کدی تک کوئی نقص کڈھیا تہاڈے چ؟ اینا پریشان سی، یقین کرو، مساں مساں دم ہٹائی جاندی۔ دم آپ کی تھی، میری نہیں۔ دم میری نہیں تھی، پیار کرتا تھا تم سے میں۔ اب بھی نہیں کرتے، پہلے بھی نہیں کرتے تھے، آپ جھوٹ بولتے ہو۔ کی کراں، جتھوں پیار شروع ہوندا، اوتھے میں تھک جانا۔ ارے، ان سے پیار ہوتا ہی نہیں ہے۔ او صاحب، ٹھنڈا ہی اوئے۔ اک منٹ، ٹھہرو۔ آئے، او گئی۔ چپ۔ یاریاں دا ڈنگیا۔ خاموش۔ ہاں جی۔ کس کا فون آ گیا ہے؟ فون آ گیا آفیشلی۔ Hello sir. Right sir. Sir, I'll be there soon, sir. بنل ہوتا ہے سر۔ Thank you. اللہ حافظ۔ جان، مینوں آفیشلی کال آ گئی اے تے میں چلاں۔ ساڈے واری تہانوں آفیشلی کال آندی اے۔ ہاں۔ جدوں پیار شروع ہون لگدا، تہانوں کال آ جاندی اے۔ او ویکھ، کڈی خوبصورت اے۔ تے میرے چ کس چیز دی کمی اے؟ تیرے چ کیلشیم دی کمی اے۔ او ویکھ، چھوٹے چھوٹے پیر، چھوٹے چھوٹے کن۔ تے میرے وی چھوٹے ہی سن۔ تیرے دو اگے کن، توں والیاں وی ایڈیاں وڈیاں پائیاں، لگدا چار چار کن نیں۔ ایہہ گل تسی کچھ ہور کیتی، میں سمجھ گئی ہاں۔ میں جا رہیا، اوہ کوئی نا تن چار جیہڑے نیں نا ڈکیت ڈاکو، اوہ جیل چ دوڑ پئے نیں۔ ہیں؟ ہاں، تے اوہناں نوں میں ذرا ریکی کرن جا رہیا اوہناں دی، تے اوہناں نوں پھڑ کے دوبارہ جیل چ کرنا اے۔ حالات باہر خراب نیں تے کنڈیاں شنڈیاں لا کے رکھنیاں۔ جی، بھلا شیخ صاحب۔ جیلر دے گھر کس نے آنا بئی؟ ہاں جی، ہاں جی۔ دیکھو، ڈکیتاں نوں نہیں پتہ لگدا کہ جیلر دا گھر اے یا کسے ہور دا گھر اے۔ اچھا۔ خیال کرنا اے تے میں چلاں۔ میں کہیا، ہاں جی۔ اج جلدی آئی نا۔ کیوں؟ اج ساڈی شادی دی سالگرہ ہے نا۔ او کنی واری کیک کٹانا ای؟ آہ پچھلے مہینے تے کیک کٹیا سی۔ او پہلے اک سی، ہن چھ ست کیک ہوئے نیں۔ ہائے، کدوں کٹیا اے؟ آندے ہی سو جاندے نیں۔ لوکی پڑومی ہویا۔ اوئے۔ لوکی سالگرہ کردے نیں، میری بڈھی مہینہ کریا کردی۔ اچھا، جلدی آنا، اچھا۔ جلدی آنا، میں جا رہیا تے گھر دا حالات دے ذرا خیال۔ ہیلو، اوئے ٹماٹر۔ ہاں جی۔ ایدھر دھیان کر۔ ہاں جی۔ حالات پچھے خراب نیں باہر دے ملک۔ جی شیخ صاحب۔ ایدھر ذرا دھیان رکھنا۔ اچھا۔ کنڈیاں شنڈیاں لا کے رکھنیاں، میں آ رہیا۔ کنڈیاں لا کے بھجنا۔ چلے جا، توں میرے واسطے چاہ لے کے آ۔ ایہہ کپ چ لے کے آنی اے کہ ٹب چ؟ گل ای کیتی اے۔ میں ٹب چ چاہ پیاں گی۔ کوئی نہیں، میں کھوہ چ پتی۔